وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صلو علیہ وسلموا تسلیما. ایک باری کھڑیاں چہریاں نال درود پڑھو نبی دی ذات تے. ایک باری پھر درود پڑھو. جنہوں نہیں آؤندا نال دے گوانڈی کولو پوچھ کے پڑھ لو. پڑھو. نماز صرف ایتھے جنت وچ نماز نہیں. روزہ صرف ایتھے جنت وچ روزے نہیں. کعبے دے چکر تے حج صرف ایتھے جنت وچ نہیں. درود او دے تے او دی آل تے ایتھے بھی ہے جنہاں نو رب نے آ دتے نے. درود ایتھے بھی ہے اوتھے بھی ہے. جیڑی صرف ایتھے او دے لئی پنڈو پنڈ تبلیغ کرنا پڑھیا کرو. یہ جڑا اوتھے بھی ہے مولوی کو فتوے پوچھنا پڑھنا چاہیے کہ نہیں. ایک باری پڑھ کھڑ کے درود پڑھ نبی دی ذات تے. کھڑ کے پڑھو درود. یسالونک عن الروح. اللہ کرے تسی سمجھو چونکہ میں نے ٹولے دوڑے تے آؤندے نہیں. پروردگار شاد فرما رہے حبیب اے پوچھ دے نین روح کی ہے. قل الروح من امر ربی. میرے محبوب فرما دے روح میرے رب دا امر ہے. رب دا امر نہیں میرے رب. میں تے بڑے بریک لوگ تو سمجھے ہے. میرے رب دا امر ہے رب دا امر نہیں. روح میرے رب دا امر ہے. تے کوئی اولولا امر بھی ہے. بولو ہے روح میرے رب دا امر ہے. روح میرے وچ بھی ہے قبلہ مرشد وچ بھی ہے تواڈے وچ بھی ہے. ساڈی روح سجدہ کر دی ہے. آدم دی روح فرشتیاں کولوں کرواندی ہے. بولو گے تے کوئی میں پڑھاں گا. ساڈی روح سجدہ بولو کر دی ہے. قبلہ میں ہاں بڑا نخریلا دا خطیب ہاں. ساڈی روح سجدہ کر دیئے آدم دی نوریاں کولوں کرواں دیئے. تے جی دے صدقے نال آدم بنیا اس محمد دی روح کی ہوئے گی ہے. پھر ایک باری سمجھ. ساڈی روح سجدہ کر دیئے آدم دی روح سجدہ کروا دیئے. تے جدے صدقے نال آدم نو خلت وجود ملی ہے اس مصطفیٰ دی روح کیڑی ہے. میں ویکھنا ہے ایتھے ہی چیک کرنا ہے میں بھی میں نو پڑھنا چاہیے کہ نہیں. حضور فرمانے نے فاطمہ تو روحی اللہ دی بین جنبیہ. اے میریاں دو پسلیاں وچ جیڑی روح میں نو زندہ رکھی بیٹھی ہے اے دا نام فاطمہ ہے. بولے نہیں جے. رسول فرماندے نے میریاں پسلیاں وچ اے جڑی روح مینوں زندہ رکھی بیٹھی ہے اس روح دا نام بطول ہے. چلیا بطول اونوں آندے نے لے یذہب عنکم الرجس جدے نیڑے پلیتی نہ جائے. جنہاں دے ہاتھ قائم نے وہ بولو تے جڑا جدے نیڑے پلیتی نیڑے نہ جائے اونوں آندے نے بطول. اچھی بول انہوں آندے نے بطول. کائنات اچھ تین بطولاں نے تے تینے قرآن اچھ نے. جی تو انہیں میری بولی دی سمجھ آؤں دی ٹھیک ہے اردو بولنی ہے. بولو میں تین زبانہ ہی تے پڑھ سکتا ہوں اردو سریکی پنجابی تے انگریزی. تسی جڑی زبان کہو تے میرے خیال لاہوریاں دی بولی پنجابی ہے. ہاں جی ایک باری بول سبحان اللہ. تھوڑا جا میں پرواز کرن دے پھر سمجھ. اے روح جیڑی میریاں پسلیاں دے درمیان ہے اے دا نام ہے بطول فاطمہ. بطول انہوں آندے نے لے یذہب عنکم الرجس جدے نیڑے پلیتی. ایک اور منہ کھولو نیڑے نہ جائے. بولے نہیں جے پلیتی نیڑے نہ جائے. کائنات اچھ تین بطولاں نے چوتھی آئی نہیں تے تینے قرآن اچھ نے. میں تینے پڑھا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَّهَّرَةٌ. نمبر ایک جنت دی حور بطول. اے پلیت ہوندی
نہیں میں ونڈ کرنی ہے. نمبر 2 ان اللہ ہستفا کے و طہرا کے وستفا کے لا نساء العالمین. عیسیٰ علیہ السلام دی ماں مریم بطول کنیاں ہو گئیاں؟ بولو انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. حسنین دی ماں زہرا بطول کنیاں بطول؟ نقطہ بول کنیاں؟ نمبر 1 حور بطول، نمبر 2 مریم بطول، نمبر 3 زہرا بطول. عورت سب تو زیادہ نجس ادو ہوندی ہے جدوں شوہر دے بستر تے ہوے. نہ حوراں دا شوہر نہ مریم دا شوہر ہون گیاں بطول. میں تے تانوں بریک بندے سمجھا دی. نہ حوراں دا خامد نہ مریم دا خامد ہون گیاں بطول. آؤ مدینے والے سیداں دی ماں دی چوکھڑ چم ہوئے علی جیسا شوہر رکھ کے پھر بطول ہے. اے جنانہ نعرہ نہیں لانا علی دا اجا لانا تھوڑے ہی رواج ہے. نعرہ حیدری علی جنہ علی بلاندے انہاں نعرہ لاؤ علی دا. نعرہ حیدری، نعرہ حیدری، ایک باری پھر لا نعرہ حیدری. میں تینوں یہی دساں بھی حیدری کی ہے پھر اگے چلیں گے. شیر دے عربی زبان 7 نام نے شیر دے: حارس، اسد، زیگم، زرگام، غضنفر، صفدر تے حیدر. جنہوں رب نے جب دیتی ہے نا وہ بولو کدھر میسم روسن آ جائے. وہ کہے گا چولا میں زبان کٹا کے بھی علی علی کردہ رہا تو رکھ کے بھی چوپے. جی کنے نہ بولے نے میں 7. مرشد میرا دھیان کرنا ہے. حارس، اسد، زیگم، زرگام، غضنفر، صفدر تے 7 دا معنی کی ہے شیر شیر شیر. نجم شاہ فرق کی ہے. what is the difference؟ او میں تینوں ڈیفرنس لگا دسن انگریزی کرا تقریر انج فرق کی ہے. نمبر 1 شیر دے نکے نکے بچے ہون تے او سوچے کوئی چک نہ لوے. میں سمجھا کے بولنے والا بندہ تے او لگ پے پیرا دین. اس پیرے دار شیر نو عربی وچ حارس آندے. پھر سوچے کدی ضرورت ہوئے میرے بچے چکے قبلہ میں ادھر جی. پھر سمجھ پھر وہ شیراں والا غرور 1 کروڑ روپے دا جملہ جب لگا بولنا. شیراں والا غرور لے کے سو جائے ستے ہوئے نو اسد کہندے نے. اجے بھی ہجرت دی رات نبی دے بستر تے تینوں اسد اللہ نظر نہیں آیا؟ بولو پھر بولو سبحان اللہ. اوے پیرادار حارس ستا ہویا اسد مینوں ویکھو جاگو میٹی اکھاں بند کھولے بند کھولے. اس شیر نو کہندے نے زیگم پورا جاگ جائے. اینو آندے نے زرگام اٹھ کے انگڑائی لوے. اینو کہندے نے غضنفر ہن شکار لئی ٹر پوے اگے ہرن نظر آوے پنجا چک لوے. اینو آندے نے صفدر ٹوٹے کر دے. اینو کہندے نہیں حیدر. نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری. وہ صورت بلال والی میرے کول کوئی نہیں پر جڑی میں تینوں سور دسنی اللہ کرے تینوں سور آ جائے تینوں سورا آ جائے. او بولے آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانے گے قیامت میں اگر مان گیا. آج مان ایتھے بولو آج مان. ایک باری بولو کہ میرے انگو دلور یہ بان کے آج مان ایتھے چنگا رمے گا اوتھے. میرے کا تو فکر ہی پی گیا. آج من ایتھے یہ نکویاں دے تے بچے بھی کھڑا کر دیں. 5 سال دی عمر ہے میرے مولا نکی دی. تو بولے ہی نہیں یار کنی ہے 5 تے رستے دے وچ کھڑے نے تے مامور رشید دی سواری آگی کولو جڑے بچے نال کھیڑ دی سو ڈر کے پج گئے تے سیداں دا بال کھلوتا رہا. وہ کہنا اے تو ڈریا نہیں
انہیں کیا میں کرار دی اولاد ہاں فرار دی نہیں. مینوں نہیں پتا تو کی سنتا ہے. میں کرار دی اولاد ہاں فرار دی نہیں. تے نمبر 2 نہ رستہ تانگے بھی تیری سواری نہ لنگ جائے. سمجھ آئی؟ رستہ بھی صحیح ہے. تے میں کھلوتا ایک گیا ٹر گیا. انہیں اپنا بات چھڑیا ہوا او اڑدا اڑدا غائب ہو گیا. کافی دیر تو بعد اتوں آیا تے او دے منہ وچ چھوٹی جی مچھی دا پونگ ہے. میرا دکھا لے پنجابی سمجھ دے ہو آؤں دی. اتوں آیا تے فضا اون حیران ہے بھی مچھیاں تے ہوندیاں نے زمین تے سمندر وچ دریا وچ نہراں وچ سویاں تے رجواں وچ ایک ہی ہے. کہندا لے وی جے او سیداں دا بال راج کھلوتا ہویا. میرا خیال ہے مینوں نہیں پتا جدے ہاتھ تھلے نے منکر ٹر جوڑ کے جے کھلوتا آیا تے اج او دا میں ٹیسٹ لواں گا. اے ہن غصے دے نال مٹھ میٹھی ہے او پونگ وچ قریب آیا ہے. انج ویکھ کے میرے مولا نکی نے کیا کی حال ہے ان چول لوگاں دا. او شکار کرن لئی تیر مار دے نے. آسمان اور زمین وچ بحر معلق کے لٹکا ہویا دریا اوتھوں ایک پونگ ڈگدا ہے تے او ہاتھ دی مٹھی چ پھڑ کے سیداں دا ٹیسٹ لیندے نے. میرے ہاتھ وچ کی ہے مینوں نہیں پتا بھی تسی کی سنتے ہو. میں تے پہلی باری پھسیا تواڈے پہلی باری. اے نے بطول دے بچے ذرا گج کے بول اے اے نے لو جی قبلہ میں زندگی پہلی باری اے نقطہ لگا بیان کر. قبلہ اے دی قیمت میں چاہی دیئے سادات نقوی کو سٹیج دی دنیا پہلی باری ریکارڈ کر. بی بی دا ایک لقب ہے حجاب مستور. جڑے پڑھے لکھے میں سمجھاواں گا یار. حجاب مستور سارے بولو یار کو اوکھا فکرانی بولا. حجاب یاد کر مولوی حجاب مستور. حجاب کہیں دینے پردے. اے ویکھو مرشد اے میرے منہ اگے پردہ ہے. میرا منہ نظر نہیں آؤں دا پردہ تے نظر آؤں دا نا. بولے نہیں جے وہ ایک کنات لگی ہوئے پیچھے ماما پہنا بیٹھیاں ہون وہ کنات نظر آؤں دیئے پردہ نظر. میں نو فکر دی قیمت چاہی دیئے. میرے منہ تے پردہ برکا پایا ہوئے بی بی نے. منہ نظر نہیں آؤں دا پردہ نظر آؤں دا ہے. پردہ نظر میں اٹھنے تے ویکھنے تو کردہ کی نظر آؤں دا ہے. جیدے پردے دا بھی پردہ ہوئے نا انو فاطمہ آندے نا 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 چاسی نہیں آئی. جیدہ پردہ بھی نظر اور منہ بولو جیدہ پردہ بھی نظر نہ آوے انہوں کہنے نہیں فاطمہ زہرا. ایک بار سبحان اللہ کہا میرا دل ٹھنڈا ہوئے. انہوں کہنے نہیں فاطمہ زہرا. چوتھے امام کو لو کسی نے پوچھیا کہ تیری جدہ دا نام فاطمہ کیوں ہے. یہ تو زیادہ مولوی نے پڑھے لکھے در. میں تے ماڑا جا جنگلی علاقے دا پھس گیا تو آڑے جے. میں نو نہیں پتا اے علماء نے اللہ انہا دا سایہ ساڑھے سران دے قیامت تک رکھے. توجہ لما سمیت فاطمہ تو فاطمہ تو تیری جدہ دا نام فاطمہ کیوں ہے. میرے ال تیان رکھنا جے میرے ول تیان رکھنا ہے. قبلہ آ تسبیح مرشد پھڑیا جے اے میں انہا کولوں اے پیار نہ لئیے تے ہون میں اے کھوئی. میرے دکھا لے سمجھ آگئی. اے انج پھڑا تے اے اب پیار نال لاڈ نال بائی لو ایتھنٹک لو. او بولتے صحیح ہے the deep most love. اے میں انہا کولوں کھچی ہے with rest opportunity. اے میں کھچی ہے. توجہ تیری ماں دا نام فاطمہ کیوں ہے. میں نہیں پتا تو اٹھے گا تو سون جائے گا. فرمایا لینہا فاطمت مخبیہا من النار. قیامت والے دن میری دادی اپنے حبدارانو دوزخ کولوں کھولے گی. نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری. اور بولیا نہیں ہوئے جے سمجھ آؤں دیئے کہ سنا سن دے ہو. میری دادی قیامت نو اپنے حبدارانو دوزخ کولوں وہ ترلے نہیں ہوئے. بولیا نہیں دوزخ کولوں کھولے گی. میں ایک جملہ بولنا چاہنا قبلہ نور دی ناکہ ہے اتے نور دا حوجہ ہے. سجے جبریل
کھبے میکائیل ہے اگے علی ہے پیچھے حسنین نے اجے بھی پروٹوکول نہیں ہو ویکھیا جڑی ناکا تے بیٹھی ہے نہیں قائم رہن ہاتھ پھر سمجھو پھر سمجھ نور دی ناکا اتے نور دا حجا اتے نور دی سواری سجے جبریل باڈی گارڈ دے ویکھ ہوئے کھبے میکائیل اگے علی پیچھے حسنین اگے علی پیچھے حسنین جیڑی تین امامتاں دے ہزار پورے قد نال جا رہی ہے اسے فاطمہ کہتے ہیں کوئی لطف آ رہا کہ بور ہو رہا ہو اسے فاطمہ بولو اسے فاطمہ کہتے ہیں لوگاں کو سندا رہا میرے کو بھی سن حشر دا دن جبریل بول کے کہندا ذوالجلال داؤد علیہ السلام دی بیٹی گزرنا چاہندی حشر دے میدان تو آواز گزرن دی لیٹ ہر پاس گزرن دے وہ جڑے دو چار جماعتاں پڑھے ہو پاویں سپلیاں لا کے پڑھے ہو ہاں جی وہ سمجھو لیٹ ہر پاس گزرن دے مولا سلیمان علیہ السلام دی بیٹی گزرن دے پروردگار زکریا علیہ السلام دی گزرن دے یکدم جبریل کہندا تیرے مصطفیٰ دی بیٹی آواز قدرت آئی روک روک اگے سندا رہا میرے کو سن روک یا اہل معاشر غدو ابصارکم اکھاں میٹ لو ٹھہرو اے میں اکھاں بند کیتیاں تسی نظر آوندے ہو نہیں نا اکھاں میٹ لو نکے سورؤسکم تونا نیویاں کرو کیویں میں انہیں ایتھے لگا پڑھ فتویاں دا مینوں ڈر نہیں اگے بھی بڑے لگے نے حشر دے میدان چ انبیاء ہون گے چوپو تسی تھے ایک دو کے پورے 1.25 لاکھ ام نبی ہوندے نے معصوم نبی ہوندے نے معصوم چل تو میں تے چول ہاں گناہگار ہاں سیاکار ہاں اسی تے اکھاں بند کریے کیا نبیاں نو اجازت ہوئے گی تسی کھلیاں رکھو تے فاطمہ جاندی ویکھو میں ویکھنا جڑا اپڑیا وہ بولے ہوئے بولو نہیں نا کہ میرے جملے دی قدر کار ہے سید بادشاہ جسے دیکھ کر نبوت کی آنکھ بند ہو جائے اسے زہرا کہتے ہیں بولے نہیں جے جنہوں ویک کے نبوت دی آنکھ بند ہو جائے نا میں پتہ نہیں کی لگا پڑھنا توجہ اسی جمعیے تے ماں ساڑی 40 دن چھلے چ رہی ہے شاید تو اڈی نہ ہوئے میری تو رہی دی ہے نا تے ریساں اونا دیا کر دے ہو والدت الحسن بعد الظہر وصلت العصر زور پڑھ کے حسن زمین تے آیا ترتی دے تے عصر دی نماز لے ماں ہی مسلے تے پتر ہی مسلے تے نا اجے ہاتھ سوال اجے کھڑے کرنے نے انج بی بی نے نماز لیتی ہے فضا آ گئی انہیں کہ بی بی اسی تے 40 دن پاک نہیں ہوندیاں تے اے کیے میں اٹھنا ہے تے اٹھ کے دا دیاں میں ٹھنڈ پہ جائے گی بیاڑی جاندے ہیں بی بی اے کیے تسی حسن پیدا کیتا ہے تے آپ نماز پہ پڑھ فرمایا مینوں نہ ویکھ نہیں اینو ایک گھنٹے تو نو ویکھ جڑا میرے نال کھلو کے نیتی کھلوتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سلام سیدہ سلام سیدہ میں جملہ ایک بولنا چاہنا مولا حسن تے مرشد ساڑیاں سٹیجاں تے حسن نہیں پڑھیا جاندہ میں نے نہیں پتا میں غلط کہہ رہے ہیں کہ صحیح کہہ رہے ہیں حسین پڑھیا جاندہ ہے حسن نہیں میرا اے جملہ میری زندگی دی قیمت ہے پتہ نہیں تسا زندگی سنیا ہوئے گا بڑے بڑے اے لاہورے ہو بے جو پڑھا جی مک گئی توڑی شکر ہے جی سارا کو جی پلاتے ہی ایک باری کی کہہ رہے سنج میں امام حسن قبلہ جے جملہ سمجھیں گا تو اٹھ کے داد دئی امام حسن مسلح سہرہ تے آئے نے زور تے اثر دے درمیان زور تے اثر دے درمیان رمضان دے درمیان پتہ نہیں ہے کی ہے
رمضان دے درمیان زور تے اثر دے درمیان مسلح زہرا تے آئے نے میرے کو اس تو بڑا فکری مرشد نہیں او جنوں چکن واسطے زہرا نو چکنا پوے اونوں اسا نہ دے نہیں بولیا نہیں یار جنوں اٹھان لئی زہرا نو چکنا پوے اونوں حسن مجتبہ کہندے اونوں حسن مجتبہ کہندے چلیا جدے مگر حسین جا اے سر تو لگ کے ناف تک ہو محمد جنہاں رب نے ہاتھے نہ دے گلاو واسے دیتے نے بولو جی ہو صورت مصطفیٰ تے اے علی دا وڈا لال ہمیشہ چہرے تے نقاب رکھ دے سی کدی نقاب ڈگ پیندا نا تے ادھر دے لوگ ادھر کھلو جاندے ادھر اندروں فضا آ کے کہندی مرشد کاروبار رک گیا مرشد کاروبار رک گیا اندر چلو قیامت لگا میں پڑھن آپ نے فرمایا اعلان کر دیو پورے مدینے چلو مکے چلو حسن کے سنگ چلو عمرہ کرنے چلو یہ نہیں کہ اردو دی تینوں سمجھ آگئی ہونی چلو حسن دے نال چلو عمرہ کرن چلو تے حسن دے نال چلو کون دے سمجھ گئے ہیں چلو توجہ 600 صحابہ پھر نکتہ آئی اے نال نے اے 600 رضی اللہ پیچھے جڑا کلا گیا نا وہ علیہ السلام ہی نہیں میرا خیال سمجھ نہیں آئی اے 600 رضی اللہ پیچھے تے جڑا کلا گیا ہو کیے اچھی بول ہے ایک سٹیج تے مرشد میں پڑھ رہی ہوں تو رولا پہ گیا جی اے رضی اللہ تعالیٰ عنہ کو اے علیہ السلام نہیں میں کہا keep standing on your own seat and listen to me attentively what I say میں جو کہیں نہ کھلوتا رہی تو سنی ہوئی میں کہا عیسیٰ رضی اللہ کہیں دا جی علیہ السلام وہ میں کہا عیسیٰ کہیں دا جی علیہ السلام میں کہا کھلوتا رہی میں وہ دمشق کے مینار ویک کے آیا جدے اوتے عیسیٰ علیہ السلام نے اترنا ہے تے اگے علی دا 11واں پتر مسلح تے ہوئے گا میرا خیال سمجھ آ رہی ہے امام مہدی پیچھے قطار بنی ہے اے عیسیٰ علیہ السلام کے رک جاؤ مینوں بھی نال رل لین دیو ہن علیہ السلام آیا ہی تے رضی اللہ مسلح تے آ تیری مرضی ہے آ گیا یکدم جناب مہدی علیہ السلام پیچھے ہوں گے کہیں گے تقدم جبنا مریم دے بیٹے اگے ہو انج ویک کے کہے گا میں مریم دا واں تو محمد دا ہے جنہاں دے ہاتھ تھلے نہیں ہوتے خیر گھر جنہاں لڑ کے آئے نے توجہ میں مریم دا نہیں میں ایک جملہ بولنا چاہنا ہے تھے پھر کدی آیا تے مریم تے بطول فرق کی ایک گھنٹہ پڑھاؤں گا ایک فرق لگا پڑھنا ایک سامنے آیا کیویں آیا بی بی پاک مریم کی انما انا رسول ربک میں تیرے رب دا رسول بن کے آیا پیغمبر نو رسول آندے نے میں جتھے آکڑ کے پیان دینا میں تیرے رب دا رسول بن کے آیا اے مریم تے جدی کنڈی کھڑکا کے کئی دا درزیاں سنین دے کپڑے لے جنہاں چاہتا ہی ہو سبحان اللہ کو پھر سمجھ جتھے آکڑ کے آنگا رسول بن کے آیا اے مریم دا ڈیر ہے تے جتھے آندہ درزیاں او بولے بچیاں دے کپڑے لے کے آیا اے زہرا دا دروازہ آج تین ایک راز دا ساج اے خاندان شجریاں والا ہے اہل علم لوگاں نہیں لگا پڑھن آدم گندہ دیں 49 نینا آدم شیس انوش کینان محلائی جارد ادریس متوشک لامک نو سام ارفقشد شالق ہود فالق ارگو شارو نہور تارق ابراہیم اسماعیل کدار حمل نابد سلامہ حمیسہ عددہ عدہ عدنان ماد نزار مدر الیاد مدرکہ خزامہ کنانہ ندر مالک فہر غالب لوئی کعب مرہ کلاب قصی عبد مناف ہاشم عبد المطلب ابو طالب علی تے حسین سبحان اللہ
سبحان اللہ نعرہ حیدری اجے لو میں اس خطیب نو جو مینوں دیتا سارا ہی دینا مینوں ماما دا شجرا سناؤ تے میں لگا حسین دا شجرا ماما تک پڑھنا اور جدے گھر اولاد نہیں آندی بد نصیب او اے شجرا میں لگا پڑھنے لکھ لوے اے شجرا اے تے اپنی بیوی دے گل پایا جے پتر نہ جمے تے کہہ نجم شاہ کی کہہ گیا سا نازالہ حوریہ حضورہ سمیال بزورہ برد خم عربہ کنوش امورہ سلبیہ نروہ مرجانہ عروہ لنتا سلمہ تملکہ سکتن تونہ حاجرہ حالہ غازرہ سیدہ ماریہ حازنہ حبیبہ سلمہ جلحہ مادو مانا سودا رباب لیلہ سلمہ اوانہ برہ اکرشہ چندلہ لیلہ آتکا ماریہ مکشیہ فاطمہ بنت او فاطمہ بنت سعد جیہ آتکا سلمہ بنت زید فاطمہ بنت عمر آمنہ بنت واب اور فاطمہ بنت اسد نعرہ حیدری نعرہ حیدری نہیں میں قیامت لگا پڑھ قیامت میرا دھیان کر جس گھوڑے تے بیٹھا سی نا میرا مولا او دا نام ہے مرتجز اے دے پیو دا نام ہے عقاب او دے باپ دا نام ہے زاد الکفا او دے باپ دا نام ہے ممون او دے باپ دا نام ہے خنج او دے باپ دا نام ہے ری او جنہ دیاں سواریاں دے بھی شجرے نے نا بولیا نہیں مرشد جنہ دیاں سواریاں دے بھی شجرے نے ایک باری کہا سبحان اللہ ہون میں بریک نکتہ لگا پڑھن اللہ نے فرمایا آدم لا تقرب هذه شجرہ اس شجرے دے نیڑے نہ جائی مولوی کیا کو کنک دا روک سی تے او بابے نے کھا لیا تے جنت چوں نکل گیا او منا دے مان کھا کے پھر تو جنت دی امید لائی بیٹھا ہے او جڑے شجرے تو ڈکیا سی آ شجرے اینا دی ریس نہ کری توجہ بھائی آپ اس ٹائم 400-500 بندے بیٹھے ہیں اصول ماں تے پیو پہلے تے پتر بعد میرے مرشد دے باپ تے والدہ محترمہ پہلے اے بعد جنہیں بیٹھے ہو تو اڈے ماپے پہلا نال چلنی یار ماپے پہلا تے تسی بعد یار میرے تے ہاتھ کھڑے نے اجے عبداللہ تے آمنہ دا پتہ ہی نہیں محمد پہلے سبحان اللہ سبحان اللہ بولیں گا تے چاہ سائے گی او بولو نہ عبداللہ نہ آمینہ ہے لیکن مصطفیٰ پہلے نہ فاطمہ بنت اسد نہ ابو طالب اے او پانجنی جڑے ماپیاں تو بھی پہلے سبحان اللہ جے سواد آ رہا تو میں 4 منٹ پڑھ جاؤں تے جے لطف نہیں آ رہا تو میں چھڑ دینا اے او پانج نے جڑے ماپیاں تو بھی بولو گے تے میں چاہ سکے گی ماپیاں تو بھی پہلے نے کنہ کو پہلے نے لائے راز زندگی پہلی باری ہے میرا گن میں نال بیٹھا ہے میں پہلی باری ہے فکرہ لگا بول اللہ معبود ہے وہ معبود آندے نہیں جدی عبادت کیتی ہے اللہ معبود ہے کچھ ہی بولو نہیں پھنس جانا ہے معبود ہے کدوں تو جدوں تو ہے تے معبود ادوں ہوندا ہے جدوں کو عبد ہوئے عبد ہو کے او دی عبادت کرے گا تے معبود بنے گا نا او میں جو کہنا سی کہہ گیا ہے عبد ہوئے عبادت کرے تے معبود بنتا ہے جدوں تو ہے ادوں تو ہے مینوں نہیں پتا نہیں پی ادوں کدوں کیے اے ادوں کدوں کیے اے پتا پی جدوں تو ہے معبود ادوں تو اے 5 عبد ہیں کوئی لطف آ رہا جی ادوں تو اے 5 عبد ہیں اینا دی قدامت نو آج تک کائنات نہیں سمجھ سکی پی ایک آج میں گل سنا میں لو جی میرا کی یار ہے تے مولوی بڑا وڈا سارا تو قدرتاً آ گیا میں جو یاد کیتا بھی بھول گیا لیکن کرن لگا مرشد تحفہ تیرے واسطے ویاڑیوں لے کے آ سلمان فارسی دا نام سنیا ہاتھ کھڑے کرو سنیا اے دی عادت سی فجر دی نماز پڑھ کے نا تے مسجد دے بوئے تے بیٹھ کے انج زہرا دے دروازے نو ویندا رہندا اوئے ہوئے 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 نقوی سید گل سنی گا ویندا رہندا ابو ذر یہ کی کردا ہے
بندے بندیاں دی ٹوہ چ لگ جاندے بھی اے کی کردا ہے روزانہ ایک دن پوچھے کی کردا ہے انہیں کہا جو نماز وچ سکھیا نا وہ ایتھے عمل کر رہے ہیں شاہ جی فکرہ تے اگے جڑا میں جے لگائی بیٹھا کی کردا دروازے پہ کے زہرا دے دروازے نو ویندا رہندا ایک دن قدرتی طور تے پلر دے اولے ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ تے سلمان فارسی دا دال لگ گیا جملہ مشکل ہے تو سمجھ جائے گا تو میں نے قیمت مل جائے گی یکدم درے زہرا کھلیا تے کوثر صورت دے قد دے برابر حسین باہر نکلیا جنہوں سمجھے دا منہ بنیا ہوتا میں کس طرح سوار سکتا پھر سمجھ سورہ کوثر دے ساجدہ حسین دوڑ کے سلمان فارسی نے انج چوک لیا چولی چبا کے نا ایک واری سجے ویکھا نو باڈی استیار ایک واری کھبے وار نو ون استیار نہ ادھر کوئی نہ ادھر تے ابو ذر لکیا پلر پیچھے انج متھا چوم کے کہیں دا شہزادے آج دال لگ گیا اے تے دس تسی ہے وہ کون جنہ دے ہاتھ تھلے نے میں انہوں نے کی کرائے کول خانی جایا توجہ انج گودج بٹھا کے مرشد جملہ میرے ویکھ مریدانو پھر ویکھیا جی چولی جبا کے ہے او کون انج حسین نکے جب بول کھول کے لگا دسن علی دوڑ کے آئے منہ تے ہاتھ رکھ کیا چپ اگر دس دیتا ہے مر جائے گا جنہ دے فضائل سلمان برداشت نہ کرے غلام صدیق کیویں برداشت کرے گا اور کیویں کرے گا ایک کی نے انہاں نو کچھ سلمان جاندا ہے تے یا رحمان جاندا ہے او بولو اج دا انسان جاندا نہیں میں سمجھانا سن مارا جل بحرین اے تے عربی فارسی پڑھے نے میں تے ساری زندگی سائنس پڑھاندا رہا واللہ باللہ تاللہ نہ کسے درسے چ پڑھیا جے نہ کسے مولوی دا میں سٹوڈنٹ جے تھرو آؤٹ یونیورسٹیاں چ پڑھیا گولڈ میڈل لینے تے یونیورسٹیاں دی تعلیم ہے تے مولوی بوجھے جوائی پھرنا ہاں صرف یہ بھی مان صحیح ہے نا ایک باری بولو سبحان اللہ کہ سبحان اللہ ایک خاندان ہی وکھرا ہے اس لیے تے اعلیٰ حضرت بریلویہ چ واحد میں جنہیں انڈیا جا کے بریلی شریف خطاب کیتا ہے ہاں 6 سال میں غوث دربار تے بغداد پڑھی 6 سال میں کربلا پڑھی 6 سال میں نجف پڑھی واحد میں جنہیں بی بی زینب تے بلال دے روزے دے درمیان نفیزہ تے بلال دے روزے دے درمیان سنیاں نو جمعہ پڑھا ہے ایتھے پڑھو ایتھے او بولے ایتھے آج تک کائنات راز نہیں سمجھ سکی پی 9 لاکھ چھڑ کے ہور ادھر کیوں آیا ہے نا جی بات قبلہ ہے سی ادھر دا پارٹی یزید دا ادھر کیوں وائی کی میں یار ادھر کیوں آیا I want to tell you exactly میں تینوں دسنا چاہنا پی کیوں آیا یہ دی وجہ کی ہے زہرہ دے ادب دی وجہ دوں نہیں جملے تے تو سبحان اللہ کیا لیکن دن وجہ دا پتہ نہیں جہاں حسین اپنی سواری راہبار تے کربلا دے میدان داخل ہوئے نے اے ہور آکے تے گو واگ پکڑی تے حسین کی نے ساکا لت کا وقت تیری ماں تیرا سوگ منائے چھاڑوئے اے 3 قدم پیشاں آیا کہیں دا اے فکرہ میں نو کوئی ہور کہیں دا تے میں انہوں دیندہ جواب کی کرا میرا وضو نہیں تے میں بغیر وضو تو تیری ماں دا نا نہیں لے سکتا اللہ نے کہا جبریل سنیے ہی انہیں بطول دا عدب کیتا ہے یزیدیاں ہی چوکٹ دے حسینیاں چ لکھ دے آج سمجھ آئی ابھی کیوں آیا زہرہ دے عدب دی وجہ تو زہرہ دے عدب دی وجہ تو ایک خاندانی ایسا ہے خاندانی ایسا ہے میں عرض کر رہا سا پھول گیا مولا حسن نے کیا چلو مکے چلو یاد ہے جیو حسن کے سنگ چلو عمرہ کرنے چلو 600 صحابہ نال نے میرے مولا حسن دے چہرے تے نقابے اے مکہ آ گیا ہون کعبے دا کرنا ہے طواف مینوں ویکھے گا تے چاس ہے گی سجد گوانی نوں ویکھے تے ادھر کی لبنا ہے اے کعبے دا کرنا ہے طواف کعبے دا طواف
تے شریعت آندی ہے جنانی ہوئے بندہ ہوئے کونڈ لا پتہ لگے ایتھے غیرت مند کون ہے بے غیرت کون ہے رب دا گھر ہے نا توجہ میرے دھیان کرتے اٹھی ہوئے مولا حسن لگے نے طواف کر چہرے تو نقاب لایا مرشد نقوی سادات دے نال تعلق رکھن والے گل سن ڈگن دی دیر ہے سارے عربی ویکھ کے کہندے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ محمد دی جوانی ایک باری پھر مکے آ گئی کچھ ساری بور ہو رہے ہو مصطفیٰ دی جوانی ایک باری تو بولیں گا تاکہ بولاں گا مصطفیٰ دی جوانی ایک باری پھر مکے آ گئی لوگ کا طواف چھڑ دیتا صفا مروہ دیاں دوڑا چھڑ دیتیاں تے مجتبہ نو ویندے نے ہائے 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 مصطفیٰ مجتبہ مرتضیٰ کی کرا مصطفیٰ بھی اس کارے جے مجتبائی بھی اس کارے جے مرتضائی بھی اس کارے جے مولوی تو کتھے لفظہ پھر دے مصطفیٰ بھی ایتھے مجتبائی بھی ایتھے مرتضائی بھی ایتھے توجہ اے دنیا ویندی پیا سندہ چہرہ جملہ مشکل ہے 11 بندے ڈاچیاں تے چڑھے میں تے پیور پنجابی بول دا 11 بندے ڈاچیاں تے چڑھے اوتھوں آئے نے جتھے حسن جمعے ہیں اتنا چاہوں نے سمجھ آئی قبلہ کی نان ہی چوائے نے حضور یوسف علیہ السلام دے پنڈوں آئے اور کنہ کو کھولا یوسف علیہ السلام دے پنڈوں جاٹیاں چڑھے اوئے ایتھے کیے انہاں کیا کہ سونا بندہ ہے تے دنیا ویندی بھی انہیں کہو چھڑو براں لے یوسف تو ود کے سونا کون ہو سکتا ہے انہیں کیا ہوئے ایتھے بھی کوئی دے حسن مجھے او بیکھو انہیں کیا نا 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 یوسف تو ود کے کوئی نہیں انہیں کیا ہوئے او یعقوب دا پتر ہے ایتھے محمد دا لال جو ہے قبلہ آج جملہ دا ہون بولنے لگا اے دی قیمت چاہی دی ہے انہیں کیا پرے ہٹو انہاں دی چہرہ حسن تے نظر پئی ہے جملہ غور نہ سنی دیکھ کے انہاں نے مرشد 2 کم کیتے نے پہلا کعبے منہ کر کے انہوں سجدہ کیتا ہے سمجھ آ رہی نا میری اگلا فکرہ ہے ایتھے میں چیک کرنا ہے علماء بیٹھے انہاں دے چہرے دے تصور کیسے پہلا سجدہ کیتا ذوالجلال پھر ادا منہ کر کے کہندے نے پروردگار جدو مصر دیاں عورتاں یوسف دیکھ کے ہاتھ وڈ رہیاں سن اینو کتھے لگایا نعرہ حیدری نعرہ حیدری او میں 80 سال دا بڑھا آدھے بھی گجداں انہاں نو مان بڑھا ہوندہ ہی نہیں تو ہوندہ ہی نہیں میں چیپی لا دینے انہوں کیا اٹھن ہاں جاؤ او دی اولادہ جنہیں کہا سی عباس بتی بند کر دے جاؤ آج آگئی آئے جنہیں جانا ہے جاؤ بتی بالی تے پورے قطر بیٹھے ہیں حسین نے کیا ایک باری پھر بتی بند کر عباس یہ میں بار بار عباس کہہ رہے ہیں عباس ایک فکرہ لگا بولن ایک فکرہ حسن 1 حسین 2 زین العابدین 3 زینب 4 3 امامتاں اور ایک عصمتاں دی سرتاج پہ کے جدا پیار نال جھولا لائے انہوں عباس بولے نہیں جائے بولو گے تو میں عباس سے 2 فکریں پڑھ لیں میرے مولا علی شیشہ ویندے نے میں تے اتوں آگے فضا وہ آندھی یہ سونے بڑے ہو تے ویندے ہی ہو بہن اپنا منہ ویندے ہو میرے مولا نے کیا نبی دا فرمان نہیں سنیا ان نظرو الہ وجہ علی یعنی عبادت علی دا چہرہ بیکھنا عبادت ہے تے میں اپنا چہرہ آپ بیک کے عبادت کیوں نہ کرا جنہ چہرہ عباس پیدا نہیں ہویا علی شیشہ ویندے رہے جدوں عباس آ گیا کیڑے پاس سے مولٹ گیا سونے فضا بھج کے آئی مرشد آ گیا جی میں تے کہہ گیا جو کہنا سی مرشد جنوں اڈیگ دے ساؤ آ گیا جی خدا دے واسطے میرا رکھی ہوئے میرے وال توجہ رکھی میں کی لگا پڑ آ گیا جی جنوں اڈیگ دے ساؤ آ گیا جی فرمایا لیا اے انج چکیا ہتھاں تے میرے مولا نے فَأَمَرَّ لِسَانَهُ عَلَىٰ عَيْنَيْهِ وَأُذُنَيْهِ وَشَفَتَيْهِ علی نے جب کڈی بار پہلا عباس دیاں اکھاں تے
پھر کنا تے پھیری پھر دونوں بھلاں تے پھیری فضا پوچھ دیئے ایک ہی پہ کر دیو اکھاں تے کنا تے بھلاں تے زبان پہ پھیر دے فرمایا اس لیے لیجلال حق و یسمال حق و ینطق الحق اس لیے پھیریے حق بولے حق ویکھے حق سنے شاہ جی کو سواد آ رہا جی حق ویکھے حق سنے حق بولے حق بول حق بولے 18 پتر نے علی دے کنے بولو ہے چپ پچھلے بولو کنے 18 لائن چ لگے نے 12,000 دا لشکر مقابلے علی انج ویکھ کے انہوں نے آج میرا کون سا بیٹا جنگ کی ابتدا کرے گا حنفیہ آیا ہی میدان چ بابا میں وٹ یور ڈیمانڈ تیری کی ہے کہیں دا 3,000 دا لشکر دے دے اپنا کوڑا تے تلوار دے دے تے علی فرماندے نے ٹھیک ہے کنی دیر لائیں گا انہیں کہا میں مغرب دی نماز تک یا انہوں مار کے پجا دیاں گا تے یا انہوں اونجی مار دیاں گا علی مسکرا کے نے پتر مینوں ذرا جلدی ہے یار پہلی باری قرآن دی قسمیں مزہ آ جائے کہ بعض ذوق مجمع ملے ہیں جنہیں نقطے سمجھ مینوں ذرا جلدی ہے ہون آیا آن بابا میری ڈیمانڈ انہیں 3 منگیا 2,000 دے 2,000 فوجی اپنا کوڑا تل تو کنی دیر لیں بابا اثر تک فرمایا مینوں ذرا او بولو ہے منہ کھولو ہے مینوں ذرا جلدی ہے ہون آئے جعفر پتر آ رہے نے باری تک میں ازور تک میں 12 بجے تک میں 11 بجے تک میں 10 بجے تک ہون آئی 13 سال دا ہم شکل علی عباس وینا پی اے دی قیمت کی دین دو دے بول دے قیمت آئے عباس what is your demand tell me my dear son دس تیری ڈیمانڈ کی کیا نہ 3,000 نہ 2,000 نہ 1,000 نہ ایک نہ تیرا کوڑا نہ تیری تلوار آپ پچھلے بابی بھی ہاتھ کھڑے کرو پھر سمجھ نہ 3,000 نہ 2,000 نہ 1,000 نہ تیرا کوڑا نہ تیری تلوار ڈیمانڈ کیے انہیں کہ بس تیرا حکم ہوئے حسین دی مسکراہٹ ہوئے اور جملہ آگے جتھے تو ہاتھ کھڑے کرنے نے تیرا حکم ہوئے حسین دی مسکراہٹ بیٹا دیر کی نہیں لائے گا اٹھ کے داد دیا جو میرا حق بندہ جی دیر انہیں کہ ابا پہلے دی تون زمین ٹچ نہیں کرے گی کہ میں آخری دن اللہ دیا دیا پاس اسے عباس کہتے ہیں اور گج کے بول اسے بولتے سی میں کڑے پاسے چلا گئی اسے فجر دی نماز لے مولا حسین بوا کھول دے تے اگے دروازے تے عباس کھڑا ہوں ڈیلی یعنی فجر دی نماز پڑھنی ہے دروازہ کھول دے تے اگے مولا عباس کھڑے ہوں دے تے حسین بے کے کی کہیں دے اچھا باب آندے نے دروازے میں اپنے باب پر اپنے باب کو دیکھتا ہوں تو میرے دکھ اور غم ٹل جاتے ہائے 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 خدا دے واسطے بریک سمجھا کرو میں اپنے دروازے نو وینا تے میرے دکھ تے غم ٹل جاندے نے ہن نادے علی پڑھ کلو ہمن و غمن سینجلی سار دکھ تے غم ٹل جاندے نے تے میں پھر کہنا دیا مجسم نادے علی کو عباس کہتے ہیں بولے نہیں جے مجسم نادے علی کو عباس کہتے ہیں چلیا قرآن دی قسمیں ایک انگریز مورخ لکھتا ہے کہ کاش عباس کو جنگ کی اجازت مل جاتی ہائے ہائے علی دا پتر حسرت نال ہاتھ ملدا ٹر گیا اجازت ملی نہیں اللہ سونے کنا دلیر سی قدرتن زین چاہ گیا اللہ جی لطف لو حضور تسی کھلو کے دا دینی جد میں فکرہ پڑا اے آپ جدو کوڑے چڑھ کے نکلے نا تے پچھوں دیا کہ مولا نے انجات عباس لڑنا نہیں آئے ہو میرے ربا اور کوئی تے سمجھو اب اینا تابعات عباس تلوار واپس کر دے لڑنا نہیں اے خنجر لے جا اے چلیے اس 9 لاکھ وچوں ایک بے کرتوتا بے باپا پتہ نہیں تینوں نہیں سمجھ آئی اے بولیا اے کی کر لیں گا تو کلا
मारिया जाएगा 9 लाख के मजमे च। अली दे पुत्र ने असल घोड़े नू दौड़ लगाई 9 लाख नू चीर के, जिवें सुलेमान अलैहिस्सलाम ने करोड़ां कीड़ियां च ओ कीड़ी चुकी सी ना, जेड़ी आंदी सी पैरां थले लताड़ ना दे। नौ इस फिक्रे च मैं वेखना भी उठ के सैयद नू दाद केड़ा देंदा ते घर दी जनानी नाल लड़ के केड़ा आया। सुन ओनू चुकिया 9 लाख च, ओए की कहना मारिया जाएगा, मैं अकल्ला ते खलोता 9 लाख, इन्हां नू कहो तुहानू मेरे कोलों तेनू छुड़ा के ले जा। नाराए हैदरी, नाराए हैदरी, नाराए हैदरी। कोई लुत्फ आ रहा है तो बोलो, आ रहा है। इस 9 लाख नू कहो हिम्मत है ते मेरे कोलों, ओ बोल हिम्मत है ते मेरे को। लो जी सुन लिया जी। ਉਹ मैं एक जगह तकरीर करन गया तो वो बाबा जी ने ना दो, एक थाली थले एक थाली उत्ते मूधी मारी, मजमा तुहाडे नाल 10 गुना ज्यादा सी ते वो बाबा जी विचों टुरिया है ते मैनू कहंदा पुत्र ऐ पढ़। वो मैं चुक्या ते विच 5 मोती चूर, हुण कहंदा लड्डू पढ़। ओही गल मुर्शद ने कही है, मेरे पाक पतन दे बाबा नू हर दौर सलामा करदा है, एथे खुसरो नज़ाम जिया मुर्शद बन नौकर पानी। जेड़े मनन वाले ओ चिसिया खानदान दे हाथ खड़े करो, मेरे पाक पतन नाथ का कोई नहीं पढ़, मेरे पाक पतन दे, बेसुरी ना करी, मेरे पाक पतन दे हर दौर सलामा करदा है, एथे खुसरो नज़ाम जिया मुर्शद बन नौकर पानी परदाए। ए दरवाजा गरीब नवाज अल्लाह। ओए मैं जदों लड्डू रिकॉर्ड कराया ने उदों मैं अजमेर नहीं सी देखिया, हुण ते मैं वेख आया। सुभान अल्लाह। हुण ते तीन बल्कि मैं तुहानू एक लतीफा सुनावां। मेरे नाल समुंदरी दा मेरा एक दोस्त सी मोहसन अलवी, वो मैनू कहंदा बाबा जी अज मेरे ज़हन च ख्याल है। मैं कहा की? वो कहंदा आपां दोवें रात नूं जे 2:30 बजे उठीए ते जेड़े बुत नूं खाजा ने छितर मारे सी असीं भी ना 2-2 मार आवीए। वल्ला हकीकी गल। मैं कहा यार मैं तो अगे ही जाना। असीं दोवें जनाब राती सुते नहीं, गप्पां मारदे रहे। जदों 2 बजे मैं कहा चल बई चलीए। हुण ज़हन है जी भी 2 छितर उन्होंने मारने, वो सोने के 2 बुत रखे ने उन्होंने, एक जनानी दा एक बंदे दा, वो 2 बुत सन। जा असी अंदर वड़े तो जुत्ती ला के हाथ अंदर गए तो अंदर 6 हिंदू अंदगी गुरु की जय भगवान की जय। मैं क्या हुण वो नवे मारदे मारदे आप खा लीए। मैं बगदाद की तकरीर की थी भी या अली मदद कहना चाहिए। जेड़े मानी हो हाथ खड़े करो। भीड़ पवे ते या अली मदद। वो तकरीबन अद्धा पौना घंटा 70 का काफला सी, कोई 10-20 जनानियां सन, कोई बंदे सन। ए क्या मैं आख्या कोई भीड़ पवे ते कहो। सवेरे असी काफला साडा बस बह गया, 72 लोग बह गए। राह विच ना चंद कदम चले ते मैं खड़ा होके क्या भी खातीनो हजरात बीबियों ते बंदियो अपने अपने पासपोर्ट खड़े कर दिओ, कोई भुल ते नहीं आया क्योंकि राह च चैकिंग होनी है। एक लौरिया सी, हुण फसिया भी मैं लौरिया च, अल्लाह दी कसम। वो मैनू कहंदा भी मैं कमरे च, ये तो मैं मुश्किल नहीं बोलिया, मैं कमरे च बोलाया। मैं आख्या थले उतरो, राज फड़े जाएंगे, उन्होंने चेक करना है। वो जो साढ़े तो वो कहता नहीं उतरता। मैं कहा उतर, लौरिया आकड़िया कदों कूद आउंदा। उन्हें कहा मैं नहीं उतरता। वो बीबी पिछों बोली ओदे नाल दी, कहंदी राती बड़ा किलदा सैं भी भीड़ पवे ते याल ही गवा पे ही डरी जाना है। कमाल होगी तेरे वाली। वो मैं ड्राइवर कर रहा, चलो वेखी जाएगी। हुण 5 चेक पोस्टा सी राज। पहली ते आया तो सिपाही अंदर आया, अलजवास अपने अपने पासपोर्ट कर लो। मानन तुम कौन हो तुसी? मैं कहा ना नकुलो ना पाकिस्तानी, असी सारे पाकिस्तानी। कहंदा जाओ
4 चेक पोस्टां ते दाल लग गया, आ गई 5वीं, आई जान शिकंजे अंदर। इन्होंने पढ़ना जी। अच्छा मैं कहा शायद खिताब है तो बमाल है, नहीं लल बलाल। बस करिए जी, हाथ खड़े कर जाते ने, बस कर बाबा जान छड़। आ गई 5वीं, आई जान शिकंजे अंदर। मैनू लाहौरिया कहंदा ला हुण तेरे अली दा पता लगेगा। कुरान दी कसम, हकीकी गल। हुण ओ 6 फुट दा सिपाही अंदर वड़िया, कहंदा अलजवास अपने अपने पासपोर्ट सीधे कर लो। ओ जिहदे कोल कोई नहीं सी ना, भुल आया सी, ओ मेरे नाल बैठा सी। है ना औखा वेला, वो बोल दे सही, वो है ना औखा। वो मैं पासपोर्ट उन्होंने अंज दिता, वो लग पिया वेखण। हुण वो कंबी जांदा, कौन? लाहौरिया जिहदे कोल कोई नहीं सी, वो पासपोर्ट वेंदा। हुण उन्हें ओहदे कोलों मंगना। हुण मैं पंजाबी, वो अरबी। चलो समझ ला भी मैनू बिल्कुल अरबी नहीं सी आउंदी, मैं ओहदी नहीं सा समझदा, वो मेरी नहीं सी समझदा बिल्कुल। उन्हें जो पासपोर्ट वेख के इशारा लगा ना कर, मैं क्या हाथ सुट लो, उन्होंने की समझ आई? वो चलिया वो तो अरबी सी। मैं क्या हाथ सुट, वो मेरे मुंह वाल वेंदा पे ने की क्या? मैं क्या या अली मदद। उन्हें खिंच के हाथ मारिया, कहंदा मौला अली रो कुल्लो ना जाओ। इत्थे अली अली कर, कबर च कम आउणगे कबर। अच्छा ठहर जा भाई, ये सारे कहते ने फलाना बंदा फौत हो गया। लो जी भी नुकता पहली बार रिकॉर्ड कराने लगा। फौत, असी फौत नहीं आते, असी आने इंतकाल हो गया। ये समझ आएगी तो वाह वाह करेगा। फौत हो गया, असी आने नहीं इंतकाल हो गया। इंतकाल उदों होंदा है जदों मालक कोल होवे, वगरना इंतकाल होंदा नहीं। और 5 तन कोल आउंदे ने, जेड़ा मानी वेख के खिड़ जांदा, मरन तो बाद भी हसदा रहिंदा है। हाय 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 हाय, ते मुनकर दा मुंह बिगड़ जांदा है। इत्थे मानो इत्थे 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 मन ते चंगा रवेगा, उथे ए खानदानी ऐसा मेरे बच्चे हो ना। मैं दलील देना, मुर्शद जड़ा दाना सिट्टे च होवे ओनू कीड़ा नहीं लगता। यार मैं तो पंजाबी बन लिया, वो कनक का सिट्टा लै लो, अल्लाह तेरी उम्र 100 साल तो भी ज्यादा करे, तो उस सिट्टे नू संभाल के रखो। 4 साल तो बाद वेखो दाने सही ने। कीड़ा ओनू लगता जिहड़ा सिट्टे विचों। लो जी ये आसमान आ गया, इसका मतलब है खतरे की घंटी बज गई। लेकिन सुन गौर नाल, सिर्फ दो मिनट जे रुक जाओ तो मैंने फिक्रा मुकम्मल कर लेना। जे रुक जाओ, जे 2 मिनट रुक जाओ, तो जे रुक जाए तू मेरे आखे 2 मिनट तू ही रुक जा यार। ये कुरान है, अगे लाया भरा थले ना रखी। ए 2 फिक्रे सुन लो आखिरी। आ जाओ जी, आओ जी, जी आया नहीं रख दो जी। ओ या कुरान फड़ लो इन्हों को, किन्ने को ए कुरान रखो जी, माशाअल्लाह ओ भी फड़ो। बस ए आखिरी फिक्र सुन लै ते उस तो बाद न्याज खत्म जी। जे तुसी चादर वाले 2 मिनट बह जाओ तो मैं फिक्रा पढ़ लवां, वगरना तुहाडी मर्जी है जी। ए नसीहत है ते यही तकरीर है ते यही एंड है। दाना सिट्टे विच होवे ते कीड़ा लगदा, दाना सिट्टे चो निकल जाए ते हुण ते सियोंक ते दीमक लग जाती है। मर के जाने ही मिट्टी च। मिट्टी नूं अरबी च कहिंदे ने तुराब। जे तू चाहना ना तेनू तुराब दे कीड़े न खान ते अबू तुराब दे सिट्टे च वड़ जा। हैदर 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 हैदर, हाथ बुलंद करके जरा, हैदर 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 हैदर। बस बस बस, ओए यजीदी होके होर बड़िया ना सिट्टे च। 300 साल तो बाद इस्माइल सफी ने कबर खोदी। लेट आई वांट टू चेक भी होर नाल बनया की है। कुरान दी कसमें इंज सी जिवें अज गया, अज गया। वो नाल दे कहंदे ने तू मुसलमान है। बस 1 मिनट, ते एक कबर क्यों पुटना है? उन्हें क्या मैं सुनिया ये मत्थे ते बतूल दा रुमाल है, मैं वो रुमाल लेना चाहना। पड़ गया इस्माइल सफी विच, इन्हें गंढा खोलियां ने ते खून शुरू हो गया। जेड़े मर के भी ना मरन वो ते इन्हां दे मानी ने, एक ही ने
گنڈا دیندا ہے آخری فکرہ تے خون بند، گنڈا کھولدا ہے تے خون شروع، جدوں تریجی واری کھولیاں نا تے انج ہاتھ کڈیا باہر تے ایتھوں نپ کے کہندا ہور جاندا نہیں شہید زندہ ہوندا ہے تے زندہ چوری نہیں کرن دیندا۔ لے ایک فکرہ تو اپنے شہر دا سن لے، ایک غازی علم دین نو جان دیو، جڑے نہیں جان دیو ہاتھ کھڑے کرو۔ غازی علم دین شہید مرشد، بس ایک منٹ یار میں فکرہ پڑھ لیں دو، اگو میں نہیں ہوں تھے، ایک فکرہ پڑھ لیں دو جی آپ ہاں میں سن لیا یہ تھے ختم دی زیادہ سوڑے۔ علم دین دا آخری رات ہے ڈاکٹر اقبال آ گیا، تو جے کدی مکر جانا تے تین چھڑا لاں، انہیں کہا ڈاکٹر نبی میں نو لین آیا ہے، اے فکر تو اگے نہیں سونے ہونے تے تو آنا مکر جاؤ، بس میری آخری خواہش ہے کہ اپنی ضمانت میں نو میانی صاحب دے قبرستان سے دفن کرنا ہے۔ علامہ اقبال نے کہا ڈن، وہ وعدہ پورا کیتا، جدوں قبر چ اتاریا نا آخری فکرہ تے میں گیا وچ بڑیا علامہ اقبال تے اے دے کفن دے بند کھول کے انج کان نال منہ لا کے کہندا علم دین میں وعدہ پورا کر دیتا ہی، علم دین میں وعدہ پورا کر دیتا ہی، تھوڑی دیر بعد تیری قبر وچ زہرا دے بابے نے آنا ہے۔ اے فکرہ اے نال لے کے جی تھوڑی دیر تو بعد تیری قبر بطول دے بابے نے آنا ہے کہ میرا سلام کہی، قرآن دی قسمیں میں پڑھی، ہاتھ چوک کے کہندہ ڈاکٹر نکلتے صحیح آن دے دے۔ اے نہیں مانی مرشد اگوں صدو تے چیپیاں ختم آلیاں نہ رکھیا کرو، میں نو پڑھن دیا کرو، اچھا جڑے بور ہوئے نے ہاتھ کھڑے کرو۔ نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، آخری کہہ دے حیدر، حیدر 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 حیدر۔ تسی حیدر حیدر کر دے ہو، یہ دا معنی کی ہے حیدر، حیدر، حیدر وازہ، حیدر وازہ، داران دے دروازے حیدر وازہ، کندہ کوٹھے ٹپن والا چور تے بدماش ہوندہ ہے، جد نبی دا بوا علی ہے تے پھر اس دروازے تے آ جائے، میں دل دیاں دلی چی لے کے ٹور چلے آجے، قرآن دی قسمیں جو میں پڑھنا سی ہوتے وچے ہی رہ گیا، پھر یار زندہ صحبت باقی، چلو جے بور ہوئے تے معاف کر دیا جے، انہاں سجدان دے صدقے اللہ میرے تے بھی تے توڑے تے بھی رحم کرے، اے دوارہ وسدار میں پیر صفدر شاہ صاحب رحمت اللہ علیہ دا اور بودے شاہ دام برکات والقدسیہ دا، اسی طرح یہ زندہ و سلامت رہن، وآخر دعوانا ان الحمدللہ رب